بسم اللہ الرحمن الرحیم۔ پہلے اے بڑے کہ لمبا موضوع ہے حضور دی اولیت ہے، ایک دو جملے استعمال کرنا بنن میں سونے پہلے نے، حدیثاں بھی موجود نے پر قرآن مجید دی آیات نے سونے سب تو پہلے۔ اللہ رب العالمین نے فرمایا میرا سنا اعلان کر قل ان صلاتی و نسکی ومحیای ومماتی للہ رب العالمین لا شریک لہ وبذالک امرت وانا اول المسلمین۔ اے میرا سنا اعلان کر میری نماز، میری قربانی، میری ظاہری حیات، میرا وصال اللہ رب العالمین واسطے، اوہ اللہ جس طرح شریک کوئی نہیں، اس عبادت میں حکم دیتا گیا انا اول المسلمین۔ اے میرا سنا کہہ دے پہلا مسلمان میں آ۔ یہ قرآن دی آیت ہے، یہ قرآن مجید کھول کے تیرے اگے رکھ دینے آ، ان کا ترجمہ سمجھا دے انا اول المسلمین۔ اساں پوچھاں گے آدم علیہ السلام مسلمان ہیں کہ نہیں؟ ہیں۔ حضرت شیس مسلمان ہیں کہ نہیں؟ یقیناً ہیں۔ نوح علیہ السلام مسلمان ہیں کہ نہیں؟ ہیں۔ عیسیٰ علیہ السلام تک ہر نبی دین اسلام بتایا ہے، یہ مسلمان نے یہ قرآن دی آیت دا کی معنی ہے۔ یہ میرا سنا اعلان کر یہ مسلمان نے انا اول المسلمین، سونا کہہ دے یہ مسلمان نے سب تو پہلا مسلمان میں مصطفیٰ کریم ہوں۔ تے جڑا بہتا پڑھ گیا ہے نا وہ دے کے صرف قرآن کھول کے رکھ دے، ان کو سانو سمجھائے دا کی معنی ہے، کر ترجمہ انا اول المسلمین، سونا کہہ دے پہلا مسلمان میں ہوں۔ سبحان اللہ، کیا بات ہے جی، ماشاءاللہ۔ دوجی ایتھے مبارکہ عیسائی آگے کہنے لگے عیسیٰ علیہ السلام اللہ دا بیٹا ہے۔ اللہ فرما میرا حبیب سونا میری توحید دا پہلا گواہ تو ہے نا، انہوں نے دسنا اللہ دا بیٹا کوئی نہیں، سونا دسنا اللہ ایک کے کہ میں پہلا ہوں۔ اللہ خلا کے کائنات دا قرآن بولیا میرا سنا اعلان کر قل ان کان للرحمن ولد، لوگوں کے رحمان دا بیٹا ہوں اللہ دا پتر ہوں فانا اول العابدین، سب تو پہلا عبادت کرنے والا میں ہوں۔ اگر اللہ دا بیٹا ہوں اس کی عبادت میں کردہ انا اول العابدین، سب تو پہلے کائنات تھے جس نے اللہ دی عبادت کی تھی اول استضافت عابدین والے فرمایا پہلا عبادت کرنے والا میں ہوں۔ اتھے پھیل کے گرامی قدر حضور آخری نبی نے کہ آپ تو پہلے آدم تو لے کے عیسیٰ روح اللہ تک تے نبیاں تے امتہ نے عبادتہ نہیں کی دیا، یقینہ نے کی تھی اس آیت کا کی معنی یہ میرا کمری والا اعلان کر فانا اول العابدین، پہلا عبادت کرنے والا میں ہوں۔ یہ میرا سنا اعلان کر پہلا مسلمان میں ہوں۔ چار مرتبہ قرآن مجید کے اندر حضور نبی کائنات کے بارے اول آیا ہے، اول آیا ہے۔ لوگوں کملی والے اول نے سارے تو پہلے اللہ نے جس ہستی نو بنایا ہے، جڑا پہلا عابد ہے، جڑا پہلا مسلمان ہے، وہ لوگوں کملی والے مصطفیٰ دی ذات ہے۔ اگلا جملہ سماعت فرماؤ، بات اگے ٹور گئی حضور نے رحمت للعالمین، بول دے بھی جاؤ مہربانی، رحمت للعالمین اتے منہ بولنا ہے، سر نہیں مارنا، یہ دا مطلب ہوندہ ہے باہر نکل کرنے ہیں گل جڑیاں تو تقریرہ کرنا ہے، مہربانی ذرا زبان لانی ہے، ٹھیک ہے جی، آکھو سبحان اللہ۔ حضور نے رحمت للعالمین، کل جہان اللہ نبی پاک نو عطا کر چھڑے۔ توجہ نہیں کہ جڑا میں مسئلہ سمجھانا چاہنا، کل جہان اللہ حضور نے دے چھڑے نے۔ اسی مرضیاں نے پوچھنے ہوں زلیلو نبی آندہ جہان والے تے جننے بھی جہان سن اللہ کملی والے نو دے چھڑے تے جہان تے ویلہ ہی کوئی نہیں، تو اڈا کدھر آیا ہے؟ یہ دے وچ بھی ختم نبوت دا عقیدہ بیٹھا ہوئے، تو اڈا کدھر آیا ہے؟ تے اللہ ہر جہان وچ نبی پاک دا وکھرا وکھرا نام سجایا ہے۔ مواہب شریف پڑھو نا جلد نمبر 2 جڑے علماء تشریف فرمائن تو آندھی ہے جڑی میں تقریر اگے بھی کرنی علماء نے علامہ قسرانی فرما دے نے ہر جہان دے اندر نبی پاک دے اسماء مبارکہ علیحدہ نے، فرشتیاں دے اندر
حضور دا نام نام اسم گرامی عبدالحمید آیا ہے، جنات دے اندر عبدالجبار ہے، جہنم والے علاقے چ عبدالقہار ہے، مسلمانہ زمینہ دے آقا کریم دا نام نام اسم گرامی اللہ نے محمد رکھے ہے، آسمانہ دے کملی والے دا نام احمد رکھے ہے، تے جنت والے علاقے وچ اللہ نے نبی پاک دا نام عبدالکریم رکھے ہے۔ اما کوئی ٹھیک ہے گنانو ماشاءاللہ زبردست ہو گیا۔ جنت دے اندر حضور دا نام نام اسم گرامی عبدالکریم رکھے ہے، بس مسلمانہ ایک جملہ سماعت فرما، حضور دا نام نام اسم گرامی اللہ نے آسمانہ تے احمد رکھے ہے، تے سانو کوئی احمد دا معنی سمجھا دے، جھگڑے مک گئے، اختلاف ختم ہو گئے، اسی باس نہیں کرانگے، احمد دا معنی سمجھا دے، مسلمانہ فرق تفسیر ہے، یہ دا معنی ہے مخلوق دے اندر خدا دی خدائی دے اندر جڑا ساریاں تو زیادہ اللہ دی حمد بیان کرے انہوں احمد کیا جاندہ ہے، انہوں خدائی دے اندر جڑا سب تو زیادہ اللہ دی حمد بیان کرے انہوں احمد کیا جاندہ ہے۔ مسلمانہ یہ تھے مسئلہ سمجھ رہا ہے، تیرے تے میرے آقا کریم علیہ السلام آپ کی عمر شریف 63 سال، آدم علیہ السلام دی 1000 سال، نوح علیہ السلام دی 1000 سال، جڑا بہتا پڑ گیا ہے انہوں پوچھا گے آدم علیہ السلام دی عمر 1000 سال، نوح علیہ السلام دی 1000 سال، ساڑھے نبی پاک دی عمر 63 سال، تے اللہ نے آسمانہ والے راکے وجہ حضور دا نام نامی اسم گرامی احمد کیوں رکھے ہے؟ سانو سمجھا دیو کہ احمد دا معنی ہے جڑا اللہ دی مخلوق اندر سب تو زیادہ اللہ دی حمد بیان کرنے والا، یہ احمد دا معنی ہے۔ آدم علیہ السلام 1000 سال اللہ کی تھی، ساڑھے نبی پاک دی عمر 63 سال، پھر اتے نام حضور دا کیوں رکھے؟ کل کائنات جڑی حمدہ بیان کر دی ہے یہ چڑھ دیاں نے آسمان والے، جتھے کل کائنات دی حمد اکٹھی ہوئی سب تو زیادہ جنہیں اللہ دی حمد بیان کی تھی اللہ نے اس سونے دا نام احمد رکھیا۔ صرف اے نام پوچھ لینا بس، زیادہ جھگڑے نہیں ہوں جائے بھی ساڑھے کول۔ جبریل علیہ السلام آئے نبی کائنات دی بارگاہ، امام بخاری اپنی کتاب تاریخ کبیر دے اندر حدیث لے آئے، حضرت ابو ہریرہ استراوی نے فرمایا میرا جبریل جناب دی عمر کتنی ہے؟ یا جبریلو کم عمرتا؟ حدیث دے الفاظ نے کی دی آقا ایک اندازہ ضرور ہے جو اللہ نے خلق کیتا میں حجابہ دے اندر نور دیکھیا 70,000 سال تک ویکھدا رہیا، یہ اللہ دی حمد بیان کردا رہیا۔ آدم علیہ السلام نو 10,000 سال نہیں ہوئے، آقا پھر میرے نظراں تو جو ہویا، پھر تنو ہویا، پھر جو ہویا، پھر تنو ہویا، سونا 72,000 مرتبہ یہ نور نو میں لیندیاں چڑھدیاں ویکھیا۔ آقا کریم نے فرمایا وعزت ربی انا ذالک الکوکب، جبریل اللہ دی عزت دی قسم ہے او نور میں مصطفیٰ دا نور ہے۔ 70,000 نو 72 دن ضرب دئیے نبی کائنات صلی اللہ علیہ وسلم اللہ دی حمد بیان کر دے رہے، اللہ دی حمد بیان کر رہے ہیں، حمد بیان کر رہے ہیں، حمد بیان کر رہے ہیں۔ اللہ فرما دے رہے فذکرونی اذکرکم، تو میرا ذکر کر میں تیرا ذکر کرنا۔ حضور نبی کائنات اللہ دی حمد بیان کری جاندے رہے، حمد بیان کری جاندے رہے، اللہ اپنے محبوب دی تعریف کری جاندے رہے، تعریف کری جاندے رہے، تعریف کری جاندے رہے۔ احمد آسمان ور چڑھ دی ہے، تعریف زمین ور لاندی ہے۔ یہ میرا کلا کیتا نہیں، آج تو 125 سال پہلے ساڈا یار میرے ربانی اسی جملے دے اوتے بولیا آپ پہ کھڑی رحمت اللہ علیہ آپ فرماندے رہے ایک حدیث ایک احمد سی ایتے کل پسارا کل بنیا یاران دیاں گلاں یار جانن آدم تے پیارا۔ نبی کائنات اللہ دی حمد بیان کر دے رہے، اللہ مصطفیٰ دی تعریف کر دے رہے۔ ایک آہد سی ایک احمد سی ایتے کل پسارا کل بڑیا یاران دیاں گلاں یار جانن آدم تے پیارا۔ حضور اللہ دی حمد بیان کر دے نے، اللہ محبوب دی تعریف کری جان دے نے۔ سب تو زیادہ نبی پاک نے حمد بیان فرمائی، آسمانہ تے سونے دا نام احمد رکھیا۔ سب تو زیادہ اللہ نے اپنے محبوب دی تعریف کی تھی،
तारीफ ज़मीन बनाई ते ज़मीना ते नाम मुहम्मद रखे। ये ते दलाइल हो गए। अगली गल, एक बंदा ना मैं तुहाडे कुरान नूं मनना। सोने हो मेरे तवज्जो करो, पता तुहानूं पग्गां मरीणियां ने। मांगड़ श्री मेरा जलसा ते जिन्हां दी दस्तार बंदी सी ना, वो सुते पे साहबजादा अब्दुल जलील अल्लाह बख्श इरफान शाह साहब दे कज़न लगदे ने, वो भी सन मशदी साहब। तो वो आए ना, वो कहण लगे ਉਹਦੇ ਪੁੱਠੇ ਕੰਨ ਫੜ ਲਓ ਸਟੇਜ ਤੇ। ਮੁਹੱਬਤ ਵਾਲੇ ਬੰਦੇ ਸਨ। ਉਹਨਾਂ ਕਹੇ ਜਿਨ੍ਹਾਂ ਨੂੰ ਪਤਾ ਹੈ ਵੀ ਉਸਤਾਦ ਅੱਜ ਬੈਠੇ ਨੇ, ਸਾਨੂੰ ਕਿਸੇ ਅੱਖ ਨਹੀਂ ਕੁਝ ਨਹੀਂ। ਇਹ ਜੁਮਲਾ ਮੁਹਤਰਜ਼ਾ ਤਲਬਾ ਨੂੰ ਸੁਣਾਇਆ। ਸੋਹਣੇ ਇੱਕ ਬੰਦਾ ਕਹਿੰਦਾ ਮੈਂ ਕੁਰਾਨ ਤੁਹਾਡਾ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਹਦੀਸ ਨਹੀਂ ਮੰਨਦਾ, ਅਸੀਂ ਆਖਾਂਗੇ ਜਹੰਨਮ ਅੰਦਰ ਜਾ। ਅਗਲੀ ਦਲੀਲ ਸੁਣ ਲੈ, खुदा दी खुदाई दे अंदर अज भी सब तो ज्यादा जिस मजहबी रहनुमान का नाम गूंजदा कमली वाले मुस्तफा दी दलाइल तो हट के जनाब जिथे तशरीफ फरमाओ लाहौर है, सुबह तकरीबन 4:47 के उत्ते तलुए फजर है। 47 लिखे लो, कड़ी ने मुआफिकत कर दी है मेरी। तलुए फजर है, भोख उठनी है। 47 मिनटा के मुअज्जिन ने अजान शुरू कर देनी। तेरे तो 4 घंटे कबल, कितने बोलो तो सही ना, 4 घंटे कबल इंडोनेशिया के अंदर तलुए फजर होती है। मुअज्जिन उठता है, अजान पढ़ता, कर नगर नगर बस्ती बस्ती नबी पाक के नामे नामी इस्म गिरामी दे नाल गूंज जाता। इंडोनेशिया के जज़ायर ने यह जगाता है, समाता है, जावा है। अजे इंडोनेशिया के जज़ायर में अजान चुप नहीं करती। मलेशिया के अंदर अजान होती है, ये मलेशिया वाले चुप नहीं करते। जापान ते बांग्लादेश में अजान होती है, अजे बांग्लादेश के मुअज्जिन चुप नहीं करते। इंडिया में अजान होती है। 45 करोड़ मुसलमान इंडिया के अंदर आबाद ने। 2 घंटे का दौरानिया इंडिया के अंदर अजान चलती है। मुसलमान करजा नगर नगर बस्ती बस्ती जिथे उन्होंने इन्होंने भगवान पाए ने, उन्होंने कन्ना के अंदर भी लाउड स्पीकर से अजान गूंजती है। मेरे आका करीम का नाम नामी इस्म गिरामी बुलंद हो रही है। अजे अमृतसर से जम्मू का मुअज्जिन चुप नहीं करता। लाहौर के अंदर सियालकोट के कसूर के अंदर अजान होती है। 1 घंटे का दौरानिया तेरे मुल्क पाकिस्तान के अंदर अजान फजर गूंजती है। लाहौर को लेके तफ्तान तक 1 घंटा करजा बस्ती बस्ती डेरा डेरा पिंड पिंड मेरे आका करीम का नाम नामी इस्म गिरामी गूंजदा है। अजे पाकिस्तानी चुप नहीं करता। ईरान अफगानिस्तान में अजान होती है, ईरानी चुप नहीं करते, बहरीन अजान होती है। एक खत में बयान कर रहे हैं, बहरीन वाला चुप नहीं करता। अरब शरीफ अजान होती है। ठीक लाहौर को 2 घंटे बाद खाना काबा अजान होती है। अजे अरबां दा मुअज्जिन चुप नहीं करता। सूडान मिस्र में अजान होती है, ये मिस्र दा मुअज्जिन चुप नहीं करता। लीबिया अजान होती है, लीबिया वाले खामोश नहीं होंदे। मराकश जज़ायर अजान होती है, ये चुप नहीं करते। स्पेन में अजान होती है, अजे स्पेन दा मुअज्जिन चुप नहीं करता। बरतानिया अजान होती है। ऐन बरतानिया दा मुअज्जिन जदों उन्होंने फजर पढ़ रहा होंदा है, ऐन उसी टाइम इंडोनेशिया दा मुअज्जिन अजाने ज़ोहर शुरू कर चुका होंदा है। उधर भी नबी पाक दा नाम, इधर भी नबी पाक दा नाम। अल्लाह कुरान फरमाया, ए मेरा सोना वरफाना लाका जिक्रत, सोना आप वास्ते अल्लाह ने आप दा जिक्र बुलंद फरमाया। आला हजरत मुजद्दिद दीन मिल्लत इमाम शाह अहमद रज़ा फाज़िल बरेलवी रहमतुल्लाह अलैह आम दा कलमा के अंदर आया। आप फरमाते ने फर्श वाले तेरी शौकत का अदब क्या अजाने। तकरीर तो करनी है माशाअल्लाह। फर्श वाले तेरी शौकत का अदब क्या अजाने। खुसरवा अर्श पे उड़ता है फरेरा तेरा। जी सुनना इन्होंने फर्श वालियां तेरी उच्ची शान का की पता हो। खुदा दी खुदाई दिया बादशाह तेरा झंडा आसमाना ते लहराया।
ایک کو تاجدار بریلی نے گل کی تھی، بابا بلے شاہ بولے اوے ناچا ملنگ نہیں ہوئے 10 جلداں دے اندر فتاوا شاہ عنایت قادری عربی زبان وچ لاہور دی لائبریری چ پئی ہن ساڈے قوالاں دے نات خانہ بلا نچیا نظر عنایت ہو گئی، تو بھی نچ کنجر بننا، نچنا کنجراں دا کم ہے، رقص صوفیہ اور ہے، تمالے صوفیہ اور ہے، اللہ دی محبت دے اندر وجد وچ آنا، نچنا کنجراں دا کم ہے۔ تے بلے شاہ کوئی ملنگ نہیں، عالم ربانی ہے، قرآن دا حافظ ہی، سچا سیدی۔ تے بلے شاہ بھی فرماندے نے عرشاں اتے بانگاں ملیاں سنیاں شہر لاہور۔ جدو شاہ عنایت قادری نے نگاہ کی تھی تے دل دی اکھ کھلی، حضور داتا صاحب فرماندے نے جے سالم دی دل دی اکھ نہ کھلی وہ عالم ربانی نہیں۔ اللہ سے کرے دور تو تعلیم بھی فتنہ، املاک بھی اولاد بھی جاگیر بھی فتنہ، نہ حق کے لیے اٹھے تو شمشیر بھی فتنہ، شمشیر ہی کیا نعرہ تکبیر بھی فتنہ، جڑا نیچا لکھان واسطے ایک دوسرے نعرے مار دیا بھی فتنہ، جڑی رب تو دور کرے تعلیم نہیں فتنہ ہی۔ تے جدو اللہ والا ہوں دے دل دیا کھل دیئے بیٹھا فرشتے ہوں دے ویندہ عرشوں۔ بلے شاہ فرماندے نے عرشاں اتے بانگاں ملیاں سنیاں شہر لاہور۔ جدو سائیں نے کرم کیتا تے دل دیا کھلی، عرش دی بانگ اسی دل دے کننا دے نال سوئی، جڑیاں بانگاں عرش دے ہوندیاں نے سکھروں دے وچ وی کملی والے مصطفیٰ دے۔ اس واسطے مسلمان کوئی سیکنڈ نہیں جتھے نبی پاک دا ذکر بلند نہ ہوئے آج ہر دور وچ حضور دا ذکر مبارک ہوئے۔ ایک جملہ ذرا اوکھا ہونا ہے پھر میری تقریر دی سمجھ آ جائے گی۔ نبی آندے رہے، کوئی وقت سیدہ نام لاہور نہیں سی، رام چندر لین دے 2 بیٹے سن، ایک دا نام لاہو سی ایک دا نام کسو سی، لاہو دے نام تو لاہور ہو گیا، کسو دے نام تو کسور ہو گیا، یہ اندی وجہ تسمیہ ساڑھے علماء نے بیان کی تھی۔ اب کئیوں نے پتہ ہی نہیں، ایک باری لاہوری میں پوچھے ہو سارے کو ہوئے پہ، میں کہا انہوں میں پوچھا نہ نہیں نہ کم خراب ہو گئے، میں ہی دس دیا کوئی وقت سیستہ نہ